کرن دی وجہ یہ بنی کہ ایک دوست بڑی محبت دے نال انہاں کیا کہ سانو یہ موضوع سنایا جاوے۔ وہ عاشق رسول جنہ دا مزار شریف لاہور دے اندر موجود ہے، جنہ دا نام ہے حضرت غازی علم دین شہید رحمت اللہ تعالی۔ اج اس عاشق رسول دا ذکر خیر اسی کر کے اللہ دی بارگاہ چ دعا کران گے کہ مولا سانو بھی ایسا عشق عطا فرما، یعنی اس فقیر کامل دا اس عاشق رسول دا ذکر کر کے اسی اللہ دی بارگاہ چ خیرات منگاں گے کہ مولا سانو بھی ایسا عشق عطا فرما۔ حضرات 1857 تو لے کے 1947 تک یہ دور مسلمانوں واسطے بڑا ہی مشکل دور سی۔ اس دور دے اندر انگریز نے سازش چل کے ہندوؤں اور مسلمانوں آپس دے اندر لڑانا شروع کر دیتا۔ پہلا اس طرح سی کہ ہندو بھی رہندے سن، مسلمان بھی رہندے سن، لیکن آپس دے اندر لڑائیاں نہیں سی۔ انہوں بطور اقلیت حقوق دیتے جاندے سن، لیکن انگریز نے ایسا فتنہ ڈالیا کہ انہیں ہندوؤں مسلمانوں دے خلاف اس طریقے دے نال اباریا کہ مسلمانوں دے شاعر، نشانیاں، اولیاء کرام، انبیاء کرام، صحابہ کرام، پھر خصوصاً نبی علیہ الصلوۃ والسلام آپ دے متعلق ہندوؤں دے کولو غلط گلاں نکلوائیاں۔ انگریز مسلمان ہندو اکٹھے رہندے سن اور اکثر ایویں ہو جانا کہ چونک دے اندر کھڑے مسلمانوں دی تے ہندوؤں دی لڑائی ہو جانی۔ حکومت انگریز دی سی، کفر دی حکومت سی۔ پھر انگریز نے کفر دے مطابق قانون چلا کے مسلمانوں نو سزا بھی دینی، جیل دے اندر ڈال دینا، کیونکہ غیرت مند ہوندے نے مسلمان اپنے کسے ولی دی، کسے نبی دی گستاخی نہیں سن سکتے۔ جس وقت انہوں نے اس طریقے دے نال زبان درازی کرنی تے مسلمانہ لڑ پینا، پھر انگریز حکومت دی طرفوں پولیس آرمی ہونی، انہوں نے پکڑ کے لے جانا، کئیاں نو جرمانہ کر دینا، سزا دینی، یعنی بڑے مشکل حالات مسلمانہ تے ظلم و ستم ہو رہا سی۔ حضرات اسے دورانیے دے اندر ایک ہندو ہویا جس دا نام ہے راجپال، ایسا ملعون، ایسا گستاخ کہ لاہور انارکلی دے اندر اس دا مکتبہ سی، کتاباں ویچدا ہوندا سی۔ اس ملعون نے ایک کتاب لکھی بدنام زمانہ، بہت ہی غلط نام ہی اس کا رکھیا۔ اس کتاب دے اندر انبیاء علیہ الصلوۃ والسلام، پھر خصوصاً حضرت عائشہ صدیقہ، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہما، حضور علیہ الصلوۃ والسلام دے بارے گستاخیاں کیتیاں۔ حکومت کفر دی سی، مسلمانوں نے کافی جد و جہد کیتی، علماء کرام نے تقریراں کرنیاں شروع کیتیاں، تقریراں دے نال مسلمانوں نو دسیا، ہندوؤں نو دسیا کہ اس تو باز آ جاؤ۔ حضرات پھر اس دور دے اندر ترخانہ دے گھر ایک بچہ پیدا ہویا۔ 1906 دے اندر حضرت غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ آپ دے بڑے بھائی نے محمد دین، 1906 دے اندر انہاں دی ولادت ہوئی۔ لاہور دے اندر رہندے سن آپ دے والد گرامی، آپ دی ولادت ہوئی 1906 دے اندر۔ پھر 1907 دے اندر 3 دسمبر 1907 بروز جمعرات حضرت غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ دی ولادت ہوئی، اور مزار شریف تے 1908 لکھیا ہویا ہے، کتاباں دے اندر 1907 لکھیا ہے۔ اس وقت آپ دی ولادت ہوئی۔ ولادت تو بعد ایک دن آپ دی والدہ آپ نو گود دے اندر چکیا تے دروازے دے اتے کسے فقیر نے دستک دیتی۔
جس وقت فقیر نے دستک دیتی تے آپ دی والدہ خیرات دین واسطے اس فقیر نوس منگن والے نو گئیاں تو گود دے اندر آپ نو اٹھایا غازی علم دین شہید نو۔ جس وقت آپ دی والدہ نے فقیر نو خیرات دیتی تے فقیر دیاں نظراں غازی صاحب دے چہرے وال اور ماں نو کہن لگے کہ ایسا بچہ اے کہ جیڑا تیرا نام دین اور دنیا دے اندر روشن کر دے گا تیری گود دے اندر، اور آکھیا کہ اس بچے نو سبز لباس پہنانا۔ آپ دی والدہ کہندیاں نے کہ میں اس تو بعد جنی دیر تک میرا بچہ جوان نہیں ہویا بچپنی دے عمر دے اندر سبز لباس پہنانا شروع کر دیتا، اور ایک کامیابی دی علامت ہوندی ہے۔ سبز لباس کہندیاں میں پہنانا شروع کر دیتا، وقت گزردا گیا پھر راجپال گستاخ نے گستاخی کیتی، پھر آپ نو بچپن دے اندر مسجد دے اندر پڑھن واسطے پایا گیا، آپ دی سمجھ نہ آیا، آپ نہ پڑھ سکے۔ سکولے پایا گیا، سکول دا بھی آپ دی سمجھ نہ آیا، آپ نہ پڑھ سکے۔ کیوں سمجھ نہیں سی ہونا؟ کیونکہ آپ نے حضور دیاں نگاہاں چوں پڑھنا سی، سمجھ نہ آیا، نہ پڑھ سکے، وقت گزردا گیا۔ پھر آپ دے والد گرامی ترخانہ والا کم کردے سن لکڑی دا، انہاں نوں نال لے کے کم دے اوپر آپ دے والد گرامی لاہور، گجرانوالا، سیالکوٹ اے سارے علاقیاں دے اندر پھر تر کے کوٹھیاں دا کم ٹھیکے لے لینے کم کرنے۔ تھوڑے ہی عرصے دے اندر آپ نے اپنے والد گرامی والا کم جڑا سی سکھ لیا۔ حضرات آپ شروع تو ہی نماز دے عادی سن، 5 وقت نماز پڑھنی، اور آپ دی عادت ایسی سی کہ کدی کسے دے نال کوئی تعلق نہیں رکھنا، اپنے لگن دے نال لگن، اپنے کم دے نال کم رکھنا۔ اے نہیں پہ گلی دے اندر کی ہو رہا ہے، پنڈ دے اندر، شہر دے اندر کی ہو رہا ہے، بس اپنے کم دے نال لگن، والدین دے نال لگن، بس اس طریقے دے نال زندگی گزار رہے ہیں۔ حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ آپ نے راجپال گستاخ نو قتل کیتا، دا سبب کی بنیا؟ ایک دفعہ اس طرح ہویا کہ غازی صاحب جا رہے سن، کم تو واپس آ رہے سن، تے راستے دے اندر سید عطا اللہ شاہ یہ تقریر پہ کردے سن، تے کہہ رہے سن کہ مسلمانوں کس وقت جاگو گے کہ ساڈے دروازے دے اوپر ساڈی ماں عائشہ صدیقہ آ کے کھڑی ہے، ساڈی ماں خدیجہ الکبریٰ آ کے کھڑی ہے کہ میرے پترو، میرے بیٹیوں کتھے چلے گئے ہو؟ ہندو گالیاں دے رہے ہیں، تسی کتھے ستے پئے ہو؟ آپ فرما دے کہ میں جس وقت تقریر سنی، تقریر تو بعد آپ فرما دے کہ میرے دل دے اندر پکا ارادہ بن گیا کہ ہون میں اس گستاخ نو وڑ دینا۔ فرما دے تقریر سنی تو میں گھر واپس آ رہا ہوں۔ حضرات دی وقار توجہ کرو، حضرت غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ کہندے نے میں گھر واپس آیا، میں گھر آ کے اپنے بھائی دے نال گل کیتی، اے بھائی جان اگر کوئی راجپال گستاخ نو قتل کر دے گا انہوں کی ملے گا؟ بھائی کہندا ہے اگر کوئی راجپال گستاخ نو قتل کر دے گا، اگر او دا نام مٹا دے گا، اے بھائی علم دین انہوں کالی کملی والے مل جان گے، انہوں کالی کملی والے مل جان گے۔ حضرات غازی صاحب نے ارادہ کر لیا کہ ہون میں اس گستاخ نو قتل کر دینا ہے، وڑ دینا ہے۔ حضرات وقار وقت گزردا چلا گیا۔ حضرات ایک دفعہ اس طرح ہویا، دوسرا جڑا سبب ہویا غازی صاحب دے اس راجپال گستاخ نو قتل کرن دا، آپ فرماندے ایک دفعہ رات دا وقت میں سو گیا، فرماندے ستیاں میریاں اکھاں سو گئیاں نے، لیکن قسمت جاگ اٹھی ہے، خواب دے اندر کالی کملی والے آ گئے نے، فرماندے کالی کملی والے آ گئے نے، آ کے اپنا دیدار کروایا، فرماندے میں نورانی چہرہ دیکھیا، میں نورانی چہرہ جس وقت حضور دا دیکھیا ہے، حضور فرماندے علم دین اٹھ، علم دین اٹھ، او چل ساڈے گستاخ نو جا کے واصلے جہنم کر۔ کہندے مینوں حضور دا دیدار ہویا، میں حضور دا خواب دے اندر چہرہ تکیا۔ فرماندے دوسرا سبب اے ہویا، فرماندے جس وقت میں حضور دا دیدار کیتا، فرماندے میرے دل دے اندر، لگن دے اندر، سوچ دے اندر ہر وقت اے ذکر رہنا کہ کوئی موقع بنے تو میں حضور دے اس گستاخ نو قتل کر دیں۔ حضرت غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ تو پہلا بھی
تین بندیاں نے اس راجپال تے حملہ کیتا سی۔ ایک غازی خدا بخش انہاں نے حملہ کیتا اس راجپال گستاخ دے اتے، لیکن وہ بچ گیا۔ اے غازی خدا بخش نو کفر حکومت نے جیل دے اندر ڈال دیتا، 7 سال دی قید، بامشقت قید اور جرمانہ بھی پا دیتا۔ پھر دوسرے نمبر دے اوپر لاہور دے اندر ایک نوجوان کم کردہ سی جہدا نام ہے غازی عبدالعزیز، پٹھانہ دا منڈا سی۔ جس وقت سنیا کہ لاہور دے اندر ہے فتنہ فساد چل رہا ہے تے غازی عبدالعزیز اپنے گھر گئے۔ گھر جا کے گھر والوں ساری صورتحال دسی تے آکھیا کہ ہو سکتا اج تسی میرا آخری دیدار کرو، میں حضور دے گستاخ نو وڈن واسطے جا رہے ہیں۔ غازی عبدالعزیز نے دوسرا حملہ کیتا، وہ پھر گستاخ بچ گیا۔ پھر اس تو بعد ایک اور آدمی نے حملہ کیتا۔ اس وقت دکان دے اوپر راجپال موجود نہیں سی، بلکہ راجپال دا کوئی یار موجود سی۔ غلط فہمی دے اندر راجپال سمجھ کے اس غازی نے اس نو ختم کر دیتا۔ 3 وراں حملے ہوئے اور چوتھی وراں غازی صاحب نے حملہ کیتا۔ حضرات غازی صاحب دا دوسرا سبب اے خواب بنیا جڑا غازی صاحب نے اے خواب دیکھیا۔ حضرات دی وقار مسلمان نوجوان، مسلمان بوڑھے، سارے حضرات دے دلان دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دی محبت ہے، سارے حضرات دے دلان دے اندر حضور دا پیار ہے۔ نوجوان راتی سوندے نے، دل دے اندر حضور دا خیال آ جاندا ہے، اے نوجوانہ تو جوانی کی کرنی ہے؟ تیری جوانی دے ہوندیاں حضور دیاں گستاخیاں پیاں ہوندیاں نے، او تو جوانی کی کرنی ہے؟ حضرات سارے لوگاں دی اس طریقے دے نال رات گزر جانی، رات روندیاں روندیاں نیند آ جانی۔ سارے مسلمانہ دے دلان دے اندر تڑپ ہے، کدی او ویلا آوے اسی محمد دے گستاخ نو قتل کر دئیے۔ حضرات غازی صاحب فرماندے نے میں کم کردا سا اپنے والد گرامی دے نال، فرماندے میں کم تو واپس آیا تے ایک مسجد دے اندر میں ٹھہریا۔ فرماندے جس وقت میں اس مسجد دے اندر گیا، میں مسجد دے اندر جا کے دیکھیا ایک بزرگ بابا، فرماندے داڑا مار کے روندا پیا ہے۔ فرماندے میں اس بابے دے قریب گیا، میں کیا بابا جی تسی کیوں روندے ہو؟ حضرات او بابا بول کے کہندا وے پترا تو کیڑا میرے اتھرو صاف کر دینے نے۔ حضرات غازی صاحب بچپن تو ہی نرم دل سن، بزرگاں دے نال پیار کرن والے سن۔ غازی صاحب نے آکھیا او بابا جی دسو تے صحیح ہویا کی ہے؟ او بابا کہن لگا وے پترا تو میرے آنسواں دا مول نہیں پائے گا، او جا چلا جا مینوں نہ چھیڑ۔ حضرات غازی صاحب فرماندے نے بابا جی ایک دفعہ دسو تے صحیح ہویا کی ہے؟ میں علم دین تواڈے آنسواں دا مول پا دیاں گا، تواڈے آنسواں دا مول پا دیاں گا۔ حضرات تو بابا جی بول کے کہندے نے وے علم دینا میرے وال ویکھ میری سفید داڑھی ہو گئی ہے، میں بڑھاپے دی حالت دے اندر ہاں، میرے کو تریا نہیں جاندا، میں کمزوری دی حالت دے اندر ہاں۔ لاہور انارکلی دے اندر ایک گستاخ نے حضور دی گستاخی پہ کیتی ہے، کاش میرے کو طاقت ہوندی، میرے کو جان ہوندی، میں اس گستاخ نو وڑ دیندا، اس گستاخ نو قتل کر دیندا۔ آپ فرماندے نے میں اپنے قمیض دے نال بابے دے اتھرو صاف کیتے نے، میں کیا بابا جی ان قریب خبر آ جائے گی تالے من دے پتر علم دین نے اس گستاخ نو قتل کر چھڑیا ہے۔ ان قریب بابا جی خبر آ جائے گی کہ تالے من دے پتر نے اس گستاخ نو قتل کر چھڑیا ہے۔ حضرات غازی صاحب فرماندے وقت گزردا گیا، فرماندے میں تیاریاں کردہ رہا کہ کدی وہ موقع بنے کہ میں اس گستاخ نو قتل کراں، میں اس گستاخ نو واصلے جہنم کراں۔ آپ فرماندے نے کہ اس طرح ہویا کہ میں ایک دن اپنے دوستاں دے نال فرماندے پھردیاں تردیاں، آپ دا ایک دوست تھی دینا پانا والا ایک حاجی صدیق، فرماندے انہاں دے کولوں میں گل کیتی کہ یارو اج شاید تہاڈے نال میری آخری ملاقات ہوئے تے میں اس کام واسطے جا رہا ہاں۔ فرماندے ایک اور میرا دوست سی، فرماندے اس دا نام سی شیدہ، فرماندے اس دے نال میں ذکر کیتا کہ میں اس کام واسطے جا رہا ہاں، تے شیدے نے آکھیا کہ یار جیڑی خواب تو دیکھیے یہی خواب میں دیکھیے، میں حضور دے گستاخ نو وڈنا، میں حضور دے گستاخ نو قتل کرنا۔ فرماندے ساڈے دونوں دے اندر تکرار ہو گیا،
گل ود گئی، فرماندے پرچیاں پا لیاں گئیاں، پہلی واری پرچی جس وقت پئی فرماندے میرے نام دی پرچی نکل آئی، فرماندے دوسری دفعہ پھر پرچی پائی تے میرے نام دی نکل آئی، تیسری دفعہ پرچی پائی تے نام آ گیا شہیدے دا، فرماندے شہیدہ کہن لگا میں وڈنا حضور دے گستاخ ہوں، غازی صاحب کہندے نہیں میں وڈنا، فرماندے تکرار ہو گیا، گل اس طرح طے پائی کہ چوتھی دفعہ پرچی پائی جاوے، جیدہ نام آ جاوے اس بندے نے حضور دے گستاخ نو قتل کرنا ہے۔ فرماندے چوتھی دفعہ جس وقت پرچی پائی گئی تے پرچی تے نام آ گیا علم دین دا، اچھی کہہ دو سبحان اللہ، علم دین دا نام آ گیا، فرماندے میرا نام آ گیا تے آپ دے گھر دے حالات کمزور سن، آپ نو جس طرح دی گھر دے وچوں کھانا ملنا آپ نے کھا لینا، بازاری کھانے آپ نہیں سن کھاندے، رکھی مسی آپ نے کھا کے تو گزارا کرنا۔ حضرات وقار توجہ کرو، ایک دن غازی صاحب اپنے گھر گئے نے، گھر جا کے غسل کیتا ہے، غسل کر کے اچھے کپڑے پائے نے، اپنی والدہ نو دسیا ہے ماں جی اج میں تواڈے نال شاید میری آخری ملاقات ہوئے، میں حضور دے گستاخ نو وڈن واسطے جا رہا ہاں، میں قتل کرن واسطے جا رہا ہاں۔ حضرات ماں نے اس دن آپ نو 4 آنے دیتے نے، آپ فرماندے نے اس تو پہلا مینوں تھوڑی رقم ملدی سی، اس دن مینوں 4 آنے فرماندے نے ملے نے، فرماندے میں 4 آنے لے نے، وہ 4 آنے لے کے میں کھنجر خرید لے آئے، فرماندے کھنجر خرید کے میں جس وقت گھر آیا، میں گھر آ کے اپنی بابی نو آکھے آئے بابی جان اج مینوں اچھے جے چاول بنا کے کھواؤ۔ حضرات ماں کہندی ہے وے پترا اگے کدی خواہش نہیں کیتی، اگے جداں دا کھانا مل جاوے تو کھا لینا ہے، اج تو چاولاں دی خواہش پیا کردا وا۔ حضرات علم دین کہندے نے، غازی صاحب کہندے نے ماں جی اج شاید تواڈے گھر دا میرا آخری کھانا ہوئے، ماں جی اج میں حضور دے گستاخ نو قتل کرن واسطے جا رہا وا۔ حضرات ماں نو پتہ ہے حکومت کفر دیے، میرے بیٹے نے اگر ایک کام کر دیتا وہ کافر چھڈن گے نہیں، میرے بیٹے نو پھانسی دے دین گے۔ حضرات اس ماں دا دل ویکھو جیڑی خوشی دے نال اپنے پتر نو رخصت پئی کر دیے، خوشی دے نال اپنے پتر نو رخصت پئی کر دیے۔ حضرات غازی صاحب نے گھر دے وچوں کھانا کھادا، چاول کھادے، چاول کھا کے غازی صاحب آ گئے نے۔ حضرات اگے لاہور انارکلی دے جس وقت قریب آئے، دیکھیا کہ اس ملعون تے اس لانتی تے اگے بھی 3 حملے ہو چکے نے، اس دے اوتے سخت پولیس دا پہرا لگایا ہے، کوئی اگے نہیں جان دیندا۔ حضرات غازی صاحب دا عشق دیکھنا مسلماناں نو تے اگے جان نہیں سن دیندے۔ حضرات غازی صاحب نے کی کیتا، ہندوؤں والا روپ اختیار کیتا، غازی صاحب نے کن پڑوا لے، کناں دے اندر مدرا پا لیاں، متھے دے اوپر ہندوؤں والا ٹکا جگا لیا۔ حضرات کیوں نہ کر دے، کیوں کسی نے آکھا ہے عشق کردا اے اپنی او مرضی دے کم، نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا، جتھے چاہے جھکا دیوے عاشق دا سر، نہ کعبہ نہ کربلا ویکھدا۔ حضرات غازی صاحب نے کناں دے اندر مدرا پا لیاں، متھے دے اوپر ہندوؤں والا ٹکا لا لیا۔ اج اسی کفر دی علامت اختیار کریے، ٹکا لا لیے تے کافر ہو جائیے، ہندوؤں والے اس کام نو اچھا سمجھیے، لیکن غازی صاحب نے کیتا، انہوں نے حکمت دے تحت کیتا کہ انہوں دے لئے یہ کام کرنا ٹھیک ہو گیا، کیونکہ انہوں نے حضور دے گستاخ نو وڈنا سی۔ حضرات غازی صاحب نے اپنا حلیہ تبدیل کر لیا، جس وقت تبدیل کر کے غازی صاحب پر سکون اندر گئے نے۔ حضرات وقار غازی صاحب جا رہے نے، پولیس والے سمجھا کوئی خطرہ نہیں، ایک کڑا کوئی مسلمان ہے، اے تے ساڈے ورگا ہندو ہے۔ حضرات غازی صاحب اندر چلے گئے، جا کے دیکھیا راجپال اپنے مکتبے دے اوپر بیٹھا آیا ہے، نالو دے 2 بندے نے، وہ پیچھے کتاباں پہ سدیاں کر دینے۔ غازی صاحب نے آکھیا اوے تو راجپال ہے، وہ جن نے ساڈے محبوب دی گستاخی کی دیئے؟ انہیں آکھیا ہاں میں راجپال ہاں۔ آپ نے فرمایا پھر تیار ہو جا، محمدی شیر آ گیا ہے۔ فرمایا تیار ہو جا، محمدی شیر آ گیا ہے۔ فرمایا
کے تو بچ گیا سے اج نہیں بچیں گا۔ حضرات غازی صاحب نے کھنجر کڈیا ہے، وہ دیاں اندرہ کتر کے رکھ دیتیاں ہے۔ حضرات غازی صاحب نے قتل کیتا ہے۔ پھر پرسکون آرام دے نال غازی صاحب باہر آئے نے۔ حضرات غازی صاحب اپنے کپڑے دے اوپروں ناپاک خون اس کمینے دا خون پہ توندے نے، کھنجر تو رہے نے۔ حضرات غازی صاحب دے دل دے اندر خیال آیا او علم دینا او تو وڈ کے آ گیا ہے، شاید وہ کتا بچ گیا ہوئے۔ حضرات غازی صاحب پھر اندر گئے نے، جا کے دیکھیا لوگ کہہ رہے نے راجپال مر گیا ہے، راجپال مر گیا ہے۔ غازی صاحب خوش ہو گئے، وے علم دینا تینوں محمد نے قبول کر لیا ہے، علم دینا تینوں محمد نے قبول کر لیا ہے صلی اللہ علیہ وسلم۔ غازی صاحب کہندے میں باہر آیا تے پرسکون میں اپنا کھنجر توتا، فرماندے میں کپڑے توتے جڑے ناپاک خون دے اس کمینے دے خون دے میرے کپڑیاں دے اوپر لگے سن۔ فرماندے فوراً ہی مسلمانہ دیاں گرفتاریاں شروع ہو گئیاں، مسلمانہ نو پکڑنا شروع کر دیتا، اور اس وقت جنہاں نے مسلمانہ نو گرفتار کیتا وہ کوئی ہندو نہیں سن، وہ مسلمان پولیس والے سن۔ وہ یہ کہندے سی اسی قانون تو مجبور ہاں، تنخواہاں دی خاطر انہوں نے جناب جی مسلمانہ نو گرفتار کرنا شروع کر دیتا، اور عشقے کہندا ہے کہ وہ وردیاں لا کے سٹ دیندے، وہ کہندے اج محمد دے عاشق نے ایک کافر نو ماریا ہے، ہو سکتا ہے دے صدقے ساڈی بخشش ہو جاوے، لیکن حضرات وہ بے ضمیر مسلمان انہوں نے مسلمانہ نو گرفتار کرنا شروع کر دیتا۔ تے غازی صاحب آئے، غازی صاحب آکھیا وے انہاں نو نہ گرفتار کرو، میں ماریا ہے اس کافر نو، مینوں گرفتار کرو۔ حضرات غازی صاحب نے گرفتاری پیش کر دیتی، غازی صاحب نو گرفتار کر کے جیل دے اندر لے گئے۔ حضرات جس وقت غازی صاحب نو جیل دے اندر لے کے گئے نے، حضرات جیل دے اندر پھر غازی صاحب دے نال عجیب معاملات ہوئے نے۔ غازی صاحب حضرات جیل دے اندر سب تو پہلا غازی صاحب نو لاہور جیل دے اندر رکھیا گیا، لاہور جیل دے اندر رکھیا گیا۔ اس تو بعد غازی صاحب نو گجرانوالے جیل دے اندر، پھر گجرانوالے تو میاں والی جیل دے اندر غازی صاحب نو رکھیا گیا۔ حضرات اندھیری کوٹھری دے اندر غازی صاحب نو رکھیا گیا، لیکن غازی صاحب دی قسمت، غازی صاحب فرماندے نے ایک دن اس طرح آیا، حضرات دی وقار توجہ کرنا، فرماندے رات دا وقت آ گیا، فرماندے غازی صاحب دے باہر جڑا دروگا سی، جڑا نگران جیل دا سی، وہ کہندا رات دا وقت آیا ہے، اتنی روشنی ہو گئی کہ مینوں نظر آنا بند ہو گیا۔ کہندا میں دیکھیا بعد دے اندر پھر اندھیرا آیا، کہندا میں اندر دیکھیا اندر شے کوئی نہیں، کہندا میں پریشان ہو گیا، کفر دی حکومت ہے، اس دا نام ہے امام دین، وہ امام دین کہندا ہے وے امام دینا تینوں کفر دی حکومت پھانسی دے دے گی، اتنا وڈا مجرم تیرے کولوں کیویں نکل گیا ہے؟ امام دین کہندا ہے میں تالے وال ویکھیا، تالا بھی لگا ہویا ہے، جیل دے بوئے بھی بالکل بند نے، کہندا میں دیکھیا ہر شے لگی ہوئی ہے، تالا لگیا ہویا ہے، دروازے بھی لگے ہوئے نے، لیکن اندر وہ مجرم نہیں، وہ دی نظر دے اندر مجرم سن لیکن حقیقت دے اندر غازی کامیاب سن۔ کہندا غازی اندر کوئی نہیں، میں پریشان ہو گیا، میں سر دے اندر مٹی پان لگ گیا۔ حضرات دی وقار غازی صاحب کہندا ایک گھنٹے تو بعد، کافی مدت تو بعد میں دیکھیا رات دا ہی وقت ہے، پھر روشنی ہو گئی ہے، روشنی تو بعد اندھیرا ہو گیا، کہندا میں دیکھیا پھر وہی مجرم جیل دے اندر واپس آ گیا، کہندا جیل دے اندر واپس آ گئے نے۔ میں پوچھیا وے علم دینا او تینوں تیرے رسول دا واسطہ ہی اج دس دے صحیح او تو کتھے گیا سا؟ حضرات غازی صاحب کہندے نے او میرا راز ہے، او کہندا میں راز فاش نہیں کراں گا۔ حضرات غازی صاحب نے دسیا، غازی صاحب کہندے نے او جس وقت میں ایتھے جیل دے اندر سا روشنی ہو گئی ہے، میرے کولو حسنین دے ابا حیدر کرار آئے سن، حیدر کرار آئے سن، آ کے مینوں مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ چ لے کے چلے گئے سن۔ مصطفیٰ کریم علیہ السلام نے مینوں اپنے سینے نال لگایا، سینے نال لگا کے فرمایا علم دینا سی تیرے تو راضی ہو گئے،
علم دینا اسی تیرے تو راضی ہو گئے ہیں۔ حضرات غازی صاحب کہندے نے میں مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ پہنچ گیا۔ حضور علیہ السلام نے فرمایا، حضور نے فرمایا علم دین اور تو ایتھے آ گیا ہے، دنیا دی کوئی طاقت تینوں ایتھوں لے کے نہیں جا سکتی۔ علم دینا اگر تو اوتھے جانا چاہے گا تے چند لمحے دی موت ہے، موت تو بعد پھر تو ساڈے قدماں اندر آ جائے گا، موت تو بعد پھر ساڈے قدماں اندر آ جائے گا۔ حضرات غازی صاحب کہندے نے میں عرض کیتا کہ حضور میں موت تو بعد تواڈے قدماں دے اندر آ جاواں گا۔ حضرات معاملہ چلیا، حضرات آپ جیل دے اندر نے، اور جیل دے اندر ایک دفعہ اس طرح ہویا کہ رات دا وقت ہے تے اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام غازی صاحب دا دیدار کرن واسطے آ گئے۔ حضرات نیوکار موسیٰ علیہ السلام جس وقت آئے نے آ کے دسیا علم دینا میں اللہ دا پیارا نبی موسیٰ ہاں۔ غازی صاحب نے آکھیا اے اللہ دے پیارے نبی تسی کیویں آئے ہو؟ موسیٰ علیہ السلام کی فرماندے نے، موسیٰ علیہ السلام فرمایا علم دینا میں جس وقت بھی محمد دی بارگاہ بہنا سا میں تیرے ہی تذکرے سندا سا، ابو بکر دی زبانی تیرا نام سندا سا، عمر دی زبانی تیرا نام سندا سا، عثمان دی زبانی تیرا نام سندا سا، علی دی زبانی تیرا نام سندا سا۔ او میں آکھیا ایسا عاشق او جس دا ذکر حضور دی زبان تے وے، او جس دا ذکر حضور دے صحابہ دی زبان تے وے، کیوں نہ ہوئے میں اس عاشق دا دیدار کر کے آواں، کیوں نہ ہوئے میں اس عاشق دا دیدار کر کے آواں جے تو کملی والا راضی ہو گیا ہے، کملی والا جس تو راضی ہو گیا۔ موسیٰ علیہ السلام حضرات غازی صاحب دے کول آئے کہ میں جس وقت بھی سنیا حضور دی زبانی تیرا ہی ذکر سنیا۔ حضرات غازی صاحب کو موسیٰ علیہ السلام آئے، پھر غازی صاحب کو رونق لگ گئی، غازی صاحب کو کدی کوئی آ رہا، کدی کوئی آ رہا، کدی کوئی آ رہا۔ حضرات غازی صاحب دے کولو سیال شریف دے پیر حضرت خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ تعالی علیہ آپ دے والد گرامی حضرت خواجہ حافظ ضیاء الدین رحمۃ اللہ تعالی علیہ غازی صاحب دا دیدار کرن واسطے گئے۔ حضرات نیوکار جس وقت غازی صاحب دا دیدار کرن واسطے گئے نے، جیل دے اندر غازی صاحب دے نال ملاقات ہوئی ہے۔ غازی صاحب نے آکھا پیر جی تسی حافظ قرآن ہو، میں جیل دے اندر ہاں، میں قیدی ہاں، مینوں سورہ یوسف دی تلاوت سنائی جائے۔ حضرات نیوکار توجہ کرو، پیر صاحب نے سورۃ یوسف پڑھنی شروع کر دیتی ہیں۔ حضرات پیر صاحب سورۃ یوسف پڑھ رہے نے، پیر صاحب کہندے نے میرے اتے عجیب کیفیت بن گئی ہے۔ پیر صاحب سورۃ یوسف پڑھ دے نے، پیر صاحب نے اٹکنا شروع کر دیتا۔ غازی صاحب حضرات غور کرنا، سکول دا غازی صاحب نہیں پڑھے سن، سکول دا بھی نہیں پڑھے، دین دا بھی نہیں پڑھے، غازی صاحب کچھ بھی نہیں پڑھے۔ حافظ ضیاء الدین رحمۃ اللہ تعالی علیہ سورۃ یوسف دی تلاوت پہ کرتے نے، جتوں اڑ جاندے نے غازی صاحب فرماندے نے پیر جی ایویں پڑھو، پیر جی ایویں پڑھو۔ غازی صاحب پڑھے نہیں، نہ قرآن پڑھ سکے، نہ غازی صاحب سکول دا پڑھیا، جیل دے اندر گئے نے، پیر صاحب نو کہندے نے پیر جی ایویں پڑھو، پیر جی ایویں پڑھو، اور کیوں نہ ہوئے کہ نینا وچ ملا کے نین سارا کچھ پڑھا گئے، نینا نل ملا کے نین سارا کچھ پڑھا گئے، انہاں عشق دیاں بنیاں کتاباں نہیں پھولیاں۔ حضور نے سارا کچھ ہی پڑھا دیتا غازی صاحب نو۔ حضرات جس وقت پیر صاحب واپس آئے نے تو واپس آ کے پیر صاحب پتہ کہ ارشاد فرمایا، فرماندے نے ہے تے علم دین سی پر علم دین دی صورت میں کسی اور صورت دا دیدار کر کے آیا، میں کسی اور ہستی دا دیدار کر کے آیا۔ حضرات غور فرماؤ، اے غازی علم دین حضور دے جان تو حضور دے نام تو جان قربان کرن والے، حضور دے نام تو جان قربان کرن والے، حضور نے چند دنوں وچ اینا پڑھا دیتا ہے کہ خواجہ ضیاء الدین حافظ سن، وہ اٹک دے سن تے غازی صاحب دستے سی پیر جی ایویں پڑھو، پیر جی ایویں پڑھو۔ حضرات جڑا حضور دے در دا گدا بن جاندا ہے، حضور انہوں اینا نواز دیندے نے تے خود حضور دی شان کنی ہوئے گی، خود حضور دا مقام کنا ہوئے گا۔ حضرات غازی صاحب دے کولو
کدی کوئی آ رہا ہے، کدی کوئی آ رہا ہے۔ حضرات غازی صاحب دے کولو رونق لگی ہوئی ہے، کدی کوئی آ رہا دیدار واسطے، کدی کوئی آ رہا۔ حضرات ایک دن آپ دے کولو آپ دی والدہ، آپ دے والد گرامی دیدار واسطے آئے تے آپ دی والدہ دیاں اکھاں چ اتھرو آ گئے۔ حضرات جوان پتر 21 سال دی عمر ہوئے اور ماں نے ہلے بچے دی شادی بھی نہیں کی تھی، جوانی دے عالم دے اندر ماں ملن واسطے گئی، جس وقت اپنے پتر نو دیکھا تو ماں دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ حضرات دی وقار جس وقت ماں دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے نے، غازی صاحب کہندے نے ماں جی روو نہیں، ماں جی روو نہیں، ماں جی دنیا ختم ہو جائے گی لیکن دنیا دیاں زباناں دے اوتے تہاڈا نام رہ جائے گا، تہاڈے بیٹے نو محمد نے قبول فرما لیا ہے، تواڈے بیٹے نو محمد نے قبول فرما لیا ہے۔ حضرات دی وقار توجہ کرو، ماں رو پئی، ماں دیاں اکھاں چوں اتھرو آ گئے، غازی صاحب نے اتھرو صاف کیتے۔ غازی صاحب فرماندے ماں جی روو نہیں، بلکہ میں ایتھے کلا کوئی نہیں ہاں، کدی میرے کو سیال دا لاڑا ہوندا ہے، کدی میرے کو پیر جماعت علی شاہ ہوندے نے، کدی علامہ اقبال ہوندے نے، میرے کو وڈیاں وڈیاں ہستیاں میرے دیدار واسطے ہوندیاں نے۔ ماں جی اس تو وڈی گل سنو، میرے کولو ایک دن اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام آئے سن۔ ماں جی میں کلا نہیں، کیوں کلے کیویں رہ سکدے نے؟ کیونکہ کسی آکھیا کہ ہے جس کی خلوتوں کا سہارا غم رسول، ہے جس کی خلوتوں کا سہارا غم رسول، ہے جس کی خلوتوں کا سہارا غم رسول۔ مل کے پڑھ لو گونج پہ جاوے، ہے جس کی خلوتوں کا سہارا غم رسول، ہے جس کی خلوتوں کا سہارا غم رسول۔ وہ گوشہ لحد میں بھی تنہا نہیں ہوا، وہ گوشہ لحد میں بھی تنہا نہیں ہوا، کہ جدیاں تنہائیاں دے ساتھی مصطفیٰ کریم علیہ السلام نے، وہ کیویں کلے رہ سکتے ہیں؟ عاشق تے قبر دے اندر بھی کلے نہیں رہندے، تے جیل دے اندر غازی صاحب کیویں کلے رہ سکتے ہیں؟ کیا کہ ہے جس کی خلوتوں کا سہارا غم رسول، وہ گوشہ لحد میں بھی تنہا نہیں ہوا۔ یعنی قبر دے اندر بھی عاشق کلے نہیں رہندے، تو ماں صاحب نو ماں اپنی والدہ نو غازی صاحب تسلی دے رہے ہیں کہ ماں جی روو نہیں، ماں جی روو نہیں، میرے کولو بہت لوگ ہوندے نے، جس طرح بابا بلے شاہ فرماندے نے پریانی ویڑا میرا اج سجنا نا، پریانی ویڑا میرا اج سجنا نال، آؤ سیو دیو رل بدائی میرا مرشد ویڑے بڑیا، پریانی پریانی ویڑا میرا اج سجنا نال۔ غازی صاحب دس رہے سن والدہ میں کلا کوئی نہیں ہاں، بلکہ میرے کولو بڑے بڑے آستانے والے، بڑے بڑیاں گدیاں والے، کدی میرے کولو پیر جماعت علی شاہ آ رہے نے، کدی میرے کولو سیال شریف دا لاڑا آ رہا ہے، کدی میرے کولو حکیم الامت علامہ اقبال آ رہے نے۔ ماں جی میں کلا نہیں ہاں۔ بلے شاہ صاحب ایسے گل دی ترجمانی کی تھی، کہندے نے پریانی ویڑا میرا اج سجنا نال، پریانی ویڑا میرا اج سجنا نال، آؤ سیو دیو رل بدائی میرا مرشد ویڑے بڑیا، پریانی ویڑا میرا اج سجنا نال۔ فرماندے نے ماں جی میں کلا کوئی نہیں ہاں، میرے کولو کدی کوئی آ رہا ہے، کدی کوئی آ رہا ہے، ماں جی میرے دیدار واسطے۔ اے غازی صاحب ماں نو تسلیاں دے رہے ہیں۔ حضرات پھر آپ دی والدہ ایک دن آپ دے چچا جان آپ دے کولو آئے، چچا جان نے اپیل دائر کیتی سی کہ بیٹا نوجوان ہے تو نوجوان نو پھانسی نہ دیتی جائے بلکہ اس نو رہا کر دیتا جائے۔ حضرات علامہ اقبال نے
محمد علی جناح قائد اعظم نو خط لکھیا، یہ بھی آ گئے، یہ وکیل سن، انہیں کہا کہ غازی صاحب ایک باری کہہ دو کہ میں راجپال نو نہیں ماریا، تانوں بچاؤنا میرا کام ہے۔ حضرات عدالت لگ گئی، جج دے کول چلے گئے۔ جس وقت جج دے سامنے غازی صاحب نے تے جج نے پوچھا تے غازی صاحب کہندے نے، غازی صاحب بڑا پیارا جواب دیتا، فرماندے میں کسی انسان نو ماریا ہی نہیں۔ سمجھ لگی تے آکھو سبحان اللہ۔ فرماندے میں کسی انسان نو نہیں ماریا۔ حضرات وکلا بھی دلائل دے چکے سن تے جج لکھن لگا کہ اے بے قصور ہے۔ حضرات جس وقت لکھن لگا تے غازی صاحب فوراً بول پے، غازی صاحب آکھیا میں کسی انسان نو نہیں ماریا، بلکہ جڑا محمد دا گستاخ بن جاندا ہے وہ انسان ہون دے لائق ہی نہیں رہندا۔ فرماندے میں کسی جانور نو ماریا، میں انسان نو نہیں ماریا۔ پھر جج نے فیصلہ واپس لیا، اسی وقت سزا سنا دیتی۔ حضرات اس حالات دے اندر غازی صاحب پھر چاچا جی جس وقت گئے، اس تو بعد غازی صاحب نے اپنے گھر والوں نو جڑیاں جڑیاں گلاں ملن واسطے جس وقت گئے، غازی صاحب آکھیا کہ مینوں جس وقت پھانسی ہو جائے گی مینوں تسی لے کے جاؤ گے تو کافی مشکل پیش آئے گی لاہور تک جاندے ہویاں۔ آپ نے فرمایا وصیتاں فرمائیاں، فرمایا میری قبر جیڑی ہے لاہور میانی قبرستان دے اندر بنائی جاوے۔ پھر آپ نے ایک وصیت کی تھی، آپ نے فرمایا کہ میرا مزار جیڑا ہے درمیان دے اوپر میری قبر دے اوپروں چھت نہ پائی جاوے، کیونکہ جس وقت اللہ دی طرفوں باران رحمت ہوئے، بارش ہوئے تو او میرے حصے بھی آ جاوے، میرے روزے تے بھی پی جاوے۔ غازی صاحب کہندے نے ارد گرد تساں جڑا چھت دینا لیکن درمیان دے اندر رہن دینا۔ پھر غازی صاحب فرماندے نے کہ مینوں پھلاں دے نال بڑا پیار ہے، اپنے ابا جان میرے قبر دے ارد گرد پھل لگا دینا، پھل رکھ دینا، تاکہ میں انہاں نو دیکھ کے خوش ہوندا رہواں گا، میں انہاں نو دیکھ کے خوش ہوندا رہواں گا۔ اے غازی صاحب وصیتاں کر رہے ہیں اپنے گھر والے۔ حضرات غازی صاحب وصیتاں کر رہے، پھر فرماندے نے کہ میرے ارد گرد میرے گھر والے میرے والد دا مزار بنے، میرے رشتہ داراں دا بنے۔ پھر فرماندے یہ بھی غور کرنا کدی گمانڈ دے اندر نہ آ جانا کہ اسی علم دین دے والدین ہاں، اسی علم دین دے رشتہ دار ہاں۔ فرماندے عمل تو دور نہیں ہو جانا، حضور دی سنت ضرور اختیار کرنی، حضور دی شریعت تے ضرور عمل کرنا۔ یہ غازی صاحب وصیت حضرات غور فرماؤ، مدرسے دا نہیں پڑھے، سکول دا نہیں پڑھے، لیکن چند دن، اور غازی صاحب فرماندے میں ایسا خوش قسمت ہاں کہ میں 6 مہینے تو بعد جیل دے اندر رہائی کوئی نہیں، 6 مہینے تو بعد فرماندے میں رہائی کوئی نہیں جیل دے اندر۔ وصیتاں کر رہے ہیں کیونکہ حضور نے نگاہاں دے نال سارا کچھ ہی پڑھا دیتا، حضور علیہ الصلوۃ والسلام نے سارا کچھ ہی پڑھا دیتا۔ حضرات جس وقت غازی صاحب دے پھانسی دا وقت آ گیا، انہوں نے اور ہوندا ہے کہ جس وقت کسی نو سزائے موت سنا دیتی جاوے، اس بندے دا وزن کم ہو جاندا ہے، وزن او دا گھٹ جاندا ہے، وہ بندہ پریشان ہو جاندا ہے، او دا وزن پھر دھو کے لے کے جاندے پھانسی دے پھندے تک۔ لیکن غازی صاحب نو سزائے موت سنا دیتی گئی۔ پہلا غازی صاحب دا وزن کیتا تے جس وقت غازی صاحب نو پھانسی دینی سی اس وقت وزن کیتا، غازی صاحب دا وزن پہلے نالوں ود گیا۔ کہہ دو سبحان اللہ، غازی صاحب دا وزن پہلے نالوں ود گیا۔ حضرات پھر غازی صاحب خود پھانسی دے پھندے دی طرف جا رہے ہیں، اور غازی صاحب کی کہندے نے کہ آج قانون بدلنا ہے، میرے ہاتھ نہ بنے جان، میرے پیر نہ بنے جان۔ پھر غازی صاحب پھانسی دا پھندا چوم کے گلے دے اندر ڈالیا، فرماندے اے او رکاوٹ ہے، اس تو اگے میں پھر حضور دے قدماں چ پہنچ جانا، میں اپنے محبوب دے قدماں دے اندر پہنچ جانا۔ حضرات غازی صاحب نو پھانسی دے دیتی گئی۔ پھر انگریز حکومت نے کی کیتا کہ غازی صاحب اور پولیس والے اس وقت تو مسلمان سن جڑے کہندے سی اسی قانون دے ہتھوں مجبور ہاں، وہ مسلمانہ کی کیتا، غازی صاحب نو حضرات انگریز دے حکم دے اوتے لاوارساں دے قبرستان دفن کر دیتا۔ 13 دن انہاں کہا کہ فوراً اگر غازی صاحب دا جسم دے دیتا جائے تو ہنگامہ مچ جائے گا، قتل و غارت دا بازار گرم ہو جائے گا۔ 13 دن تو بعد غازی صاحب دے گھر والیاں نو پتہ چلیا، لاہور والیاں نو پتہ چلیا، 13 دن تو بعد لاوارساں دے قبرستانوں غازی صاحب نو کڈیا۔
غازی صاحب نو نکال کے پھر لاہور دے اندر آ کے میانی قبرستان چ غازی صاحب نو دفن کیتا گیا۔ حضرات غازی صاحب نو دفن کیتا گیا تے جس وقت غازی صاحب دا جنازہ ہویا 4 جنازے غازی صاحب دے ہوئے۔ ایک جنازہ وزیر خان دی مسجد دے امام صاحب نے پڑھایا، ایک سید دیدار علی شاہ، ایک سید احمد شاہ، ایک پیر جماعت علی شاہ، انہاں چاروں حضرات نے غازی صاحب دے جنازے پڑھائے۔ اور حضرات جنازے دا بھی عجیب منظر سی، بزرگ ہر کوئی کوشش کر رہا ہے، بابے جنہاں کو چلیا نہیں جاندا وہ بھی کہندے نے کہ یار اس عاشق دی موت تے اج فرشتے بھی رشک کر رہے ہیں، سانوں بھی 4 پائی نو ہاتھ لا لین دیو، ساڈا بھی ہاتھ 4 پائی نو لوا دیو۔ ایسی سونی موت غازی صاحب گئے نے۔ حضرات پھر پیر جماعت علی شاہ جس وقت جنازہ پڑھیا ہے، جنازے تو بعد قریب کھڑے ہو کے کہندے نے جماعت علی شاہ تیرے ہزاراں مرید نے، تو سید ہیں لیکن اج ترخانہ دا منڈا بازی لے گیا، اج ترخانہ دا منڈا بازی لے گیا۔ علامہ اقبال اکھاں چوں آنسو جاری غازی صاحب دی 4 پائی دے قریب کھڑے نے، اکھاں چوں آنسو جاری تے کہہ رہے نے اقبال تیری کتھے گئی شاعری، کتھے گیا علم، اج ترخانہ دا منڈا تیر تو بازی لے گیا۔ غازی صاحب دے مقدراں تے رشک پہ کر دے نے حکیم الامت علامہ اقبال۔ پھر پیر جماعت علی شاہ بڑے بڑے آستانے والے غازی صاحب دے مقدراں تے رشک پہ کر دے نے۔ حضرات اس طریقے دے نال غازی صاحب دا جنازہ ہویا، غازی صاحب نو دفن کر دیتا گیا۔ حضرات اے حضور دا سچا عاشق، اج کل اکثر لوگ دنیا داری دے چکراں دے اندر، دنیا داری دے عشق دے اندر ہر کوئی کسے نہ کتے لگا پیا، لیکن سارا جھوٹا ہے۔ حضرات سچا عشق میرے محبوب دا عشق ہے کہ جنوں اے عشق ہو جاندہ ہے پھر وہ کہندا ہے کہ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، خرید کے میرے آقا نے انمول کر دیا۔ غازی صاحب نو کون جاندا سی؟ کوئی نہیں سی جاندا، لیکن جس وقت حضور دے قدماں تو جان قربان کیتی ہے زمانہ جانن لگ گیا۔ اور حضرات جس کتاب چوں مطالعہ کیتا مصنف لکھ دے نے کہ میرے بزرگاں دا والد صاحب دا گل یاد کر کے لے جانا، فرماندے تجربہ اس گل تے وڈی تو وڈی مشکل آ جاوے نا، فرماندے اللہ دی بارگاہ چ ہاتھ چک کے تے غازی علم دین دی قربانی دا واسطہ دیو، اللہ تہاڈی دعا پوری کر لے۔ فرماندے میرے وڈیاں نے، وہ مصنف کہندے نے میرے وڈیاں نے تجربہ کیتا کہ جس بندے نو کوئی مشکل آ جاوے، کوئی مصیبت آ جاوے، کہندے نے غازی صاحب دے نام دا وسیلہ دیوے، انہاں دی قربانی دا وسیلہ دیوے کہ مولا ایسی قربانی جنوں تو قبول فرمایا، فرماندے ہو ہی نہیں سکدا دی مشکل حل نہ ہوئے۔ اے گل یاد کر کے لے جاؤ۔ اور حضرات کلام مجید دی ایک آیت کریمہ تلاوت فرمائی سی، اللہ ارشاد فرماندا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا، فرمایا بے شک وہ لوگ جڑے ایمان لائے نیک اعمال کیتے، فرمایا اللہ لوکاں دے دلاں دے اندر انہاں دی محبت ڈال دے گا، لوگ انہاں دی طرف مائل ہو جان گے، لوگاں دے دلاں دے اندر انہاں دا پیار پی جائے گا۔ حضرات غازی صاحب دا ہور بھی بتھیرا ذکر خیر سی کہ غازی صاحب نو جنہاں نے پھانسی دیتی پھر انہاں دا حشر کی ہویا، کس کس طریقے دے نال سزاواں ملیاں، لیکن ایک بزرگ شہروں آئے نے مرضی پورے تو کہندے میں آیا تے کہندے خواہش ہے کہ میں ایک نعت پڑھاں جس وقت سارے دوست آ جان تے اے اپنے مختصر انداز دے اندر ایک کلام پڑھن گے، اس تو بعد سنتا پڑھاں گے وما علینا الا البلاغ المبین۔ بزرگاں دی نعت سنو پھر انہاں دی خدمت بھی کرو۔ دوستو یہ نہ ضرور کہنا میری حیاتی دا ایک معیار ہے، اسی مسلمان ہیں، سانو چاہیے اپنی زندگی دے وچ 5 وقت دی نماز جڑی ہے یہ نہ چھڈیا۔ دوسرا نمبر 2 رمضان شریف دے روزے جڑے نے انہاں دا خاص کر کے خیال رکھنا، یہ بھی فرض نماز فرض معاف نہیں، یہ دھیان رکھو، روزہ ضائع نہ کرو۔ نمبر 3 اللہ تعالیٰ نے آکھیا مومنو میں تہاڈے نال رسی لمکائی قرآن مجید، انہوں مضبوطی نال پکڑو، دے نال پیار کریا کرو، میرے آقا نال پیار کریا کرو، آقا دی آل نال پیار کریا کرو۔
میں ایک غریب گھر کا بندہ ہے، میں اتوں کوئی نہیں سی رکھتا، میرے محمد کملی والے نے منو کعبہ بھی 2 رنگ دکھا لیا، روزہ رسول بھی 2 رنگ دکھا لیا۔ جدو سیدھے ہو جائیے نا اللہ تے اللہ کے رسول ہر میدان دے وچ امتی دی مدد کرتے ہیں، تے روزہ رسول دے سامنے جڑی میں نعت پڑھی ہے وہ میں پڑھنی ہے۔ علم دین غازی شہید دا ماشاءاللہ انہوں نے بڑا سونا بیان کیتا، میں سارا واقعہ رفتو لا کے یہ تک لکھیا ہے۔ یا رسول اللہ کلے بیٹھ کے راز و نیاز ہوئے، بس بندہ تے بندہ نواز ہوئے، تمہیں میرا ذکر تے تمہیں نماز ہوئے۔ یا رسول اللہ جو کہندیے دنیا کہندی روے، بس چاٹ سجن وال پیندی روے، کوئی فکر نہیں کھل لیندی روے، نہ میں لکھ دا رواں نہ میں ککھ دا رواں۔ اخیری شعر ہے یا رسول اللہ وچوں چکیا جاوے سب پردہ، میرے نبی کریم دا 70,000 پردیاں دے اندر تے نور تے منظور سی، کہے دی طاقت نہیں ویکھن دی، عاشق کی لہدا۔ یا رسول اللہ وچوں چکیا جاوے سب پردہ، راہ ملدا نظارہ دل بردا، اے رفیق ثواب حج اکبر دا، میں گھر بیٹھا ہی
آیتاں پڑھ لو سارے